ایک مائیکل جیکسن گزریا ہے بڑا بڑا سنگر انہیں دعویٰ کیتا میں 150 سال زندہ رہاں 150 سال تو پہلا مینوں کوئی نہیں مار سکدا انہیں اپنے وجود واسطے 12 ڈاکٹر مقرر کیتے ہوئے سن 6 ڈاکٹران دی ڈیوٹی دن ٹائم 6 ڈاکٹران دی ڈیوٹی رات ٹائم انہاں دا کم سی صرف وہ دے پورے وجود دا معائنہ کرتے رہنا وہ دے پورے جسم دا چیک اپ کرتے رہنا تاکہ کوئی بھی وائرس تے بیماری دے نیڑے نہ سکے انہیں اپنے وجود دی الگ تو جناب ڈونر تیار کیتے سن بندیاں دے نال سائن ایگریمنٹ کیتے ہوئے سن اگر میرے گردیاں نو کو مسئلہ بن گیا نا گردے مینوں تو دیں گا پیسے 10 کنے لینے نے اگر میرا فلاں مسئلہ جسم دا خراب ہو گیا نا وہ مینوں تو دیں گا 10 پیسے کنے لینے نے انہیں الگ تو لوکاں نال سائن ایگریمنٹ کیتے ہوئے سن عرصہ 20 سال یا 25 سال انہیں اپنے ڈاکٹران دی تجویز کردہ خوراک تو علاوہ کدی کچھ نہیں سکھاتا جو ڈاکٹران کہنا ہو کھانا جتھے ڈاکٹران کہنا ہو تھے جانا سانو تے ماسک دی عادت آج پیاں نے وہ تو ماسک پایا کردہ سی وہ تو ہتھاں تے گلوز پہنیا کردہ سی کتے لوکاں دی بیماری میں جائے حضرات دی وقار اپنے وجود لئی 12 ڈاکٹر ہائر کرن والا اپنے وجود واسطے نیا محنتاں کرن والا پھر کنی دیر زندہ رہا صرف 50 سال زندہ رہا 50 سالہ تو بعد دی موت کیویں واقع ہوئی اچانک دا ساہ رکن لگ پیا اچانک دے ساہ دی بندش واقع ہو گئی 12 ڈاکٹراں جلدی جلدی او دا پورا جسم جناب میڈیکل مشینری تلا دیتا ایک ایک وین کمپیوٹر چ نظران لگ پئی ویکھیے تے صحیح کیڑی جگہ تو وین بندے جدا ساہ رکدا پیا ہے 20 منٹ کوشش کر دے رہا ہے لیکن انہاں دیاں کوششاں ناکام گئیاں 20 منٹاں دی ناکام کوشش تو بعد 150 سال زندہ رہن دا دعویٰ کرن والا بندہ 12 ڈاکٹر اپنے وجود لئی مقرر کرن والا بندہ اپنے وجود دے پارٹی اپنے جسم دے پارٹس الگ تو ڈونران دے ذریعے حاصل کرن والا بندہ دنیا چھڑ کر کے چلا گیا انہوں کہندے نے آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں اللہ اللہ میری اور تسان دے پیر و مرشد جنابے بھی اپنی موت یاد رکھنی چاہیے اگر ویڈیو آپ کو اچھی لگے تو ویڈیو کو شیئر کریں اور سبسکرائب کرنا نہ بھولیں